آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی عملا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جتھے میرے حضور دے قدم لگے جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جدے ناں دیاں قسماں عرش تے رب کھاوے اس ناں ورگا کوئی ناں نہیں ہو تے جیڑی میرے حضور دا منہ چومے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو سونا بیٹھ جا رب آکھے سونا بیٹھ جا رب آکھے تے کدے تھوڑا آرام بھی کر لیا کر اینا اکھیاں وچوں ہنجواں دے کدے خالی جان بھی مار لیا کر یا کونو کر یار جواب دیتا کونو کر یار جواب دیتا میں تیری سے آرام جانتا نہیں گناہگار بندہ ہے کام کرتا تانوں سکھ دیا نیندراں مارتا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے درود و سلام آمینہ دلال پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے عزیز دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، پردے اندر اور گھراں دے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، حضرات، اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے مینوں اور تہانوں انسان بنایا اور پھر مینوں اور تہانوں مسلمان بنایا، اور سب تو بڑا اللہ دا احسان اے وے کہ جس مالک نے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا ہے۔ میرے محترم بھائیو، آج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک میرے برادر مکرم فضیلت الشیخ مفتی احمد خلیل سراج صاحب اور میرے برادر مکرم حافظ محمد عقیل گجر صاحب، دعا کرو اللہ پاک انہاں دا پیار محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ جتنے بھی دوست احباب اس مسجد معاونین منتظمین، جتنے بھی پیار کرنے والے نے، محبت کرنے والے نے، جنہاں نے تواڈے دوست احباب دے نیک چہریاں دی زیارت کرن دا موقع دیتا ہے، دعا فرماؤ اللہ پاک انہاں دے علم و عمل اندر، رزق اندر، مال جان اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے، اور اللہ پاک میری حاضری تساں حضرات دی تشریف آوری اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے ساڈے لی ذریعہ نجات بنائے۔ محترم بھائیو، اے مہینہ ربیع الاول دا مہینہ ہے، اس مہینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت بھی ہوئی ہے، اور ایسے مہینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک بھی ہوئی ہے، یعنی ایسے مہینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے بھی آئے نے، اور ایسے مہینے اندر آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے کے بھی گئے۔ میرے محترم بھائیو، آپ دا آنا مرحبا، خوش آمدید، ہر مسلمان نو آپ دے آن دی خوشی ہونی چاہیے، ہر مومن نو آقا دے آن دی دلی خوشی ہونی چاہیے۔ جس بندے نو آقا دے آن دی دلی خوشی نہیں، بولو او بندہ مومن نہیں، او مسلمان نہیں۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے، آپ دے آن دے کچھ مقاصد نے، جس طرح کہ کوئی بھی چیز ہے، کوئی بھی کام ہے، او دا کوئی نہ کوئی مقصد ہویا کردا ہے۔ میں قصور تو چلیا وا تواڈے کول جمعہ پڑھان واسطے آیا، میرا بھی کوئی آن دا مقصد ہے۔ تسی ماشاءاللہ خطبہ جمعہ دی تیاری کر کے مسجد دے اندر باوضو ہو کے آ کے بیٹھے ہو، تواڈا بھی کوئی مقصد ہے۔ اور یارو، جس طرح ہر چیز دا مقصد ہے، اسی طرح امام الانبیاء پوری کائنات دے جڑے سردار نبی نے، اس نبی دے بھی آن دا مقصد ہے کہ کوئی نہ، اس نبی دے بھی آن دا مقصد ہے، اس پیغمبر دے آن دا بھی کوئی مقصد ہے۔ میرے محترم بھائیو، آج دے خطبہ جمعۃ المبارک اندر جو میں عنوان بیان کرنا چاہنا، او دا نام ہے مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے، آقا علیہ الصلوۃ والسلام دی بعثت ہوئی، آپ دی آمد ہوئی، آپ کی مقاصد لے کے آئے نے۔ چلو سارے نہیں، میں چند مقاصد تواڈے سامنے بیان کرانگا۔ مقاصد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آن دی آمد دے تے بہت زیادہ نے، مگر چند مقاصد آئیے نوٹ کرنا۔ میری دعا ہے اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، پھر میرے سمیت سانو سارے آنو سنا کے او دے اوپر عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد درودی چھالا جانی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین
اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ ترجمہ کیے لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماتے نے اے کائنات دے لوگو میں رب نے مومنات احسان کیتا، کنات کیتا؟ مومنات احسان کیتا۔ اللہ نے یہودیاں تے احسان نہیں کیتا، اے احسان اللہ نے عیسائیاں تے نہیں کیتا، مشرکاں تے نہیں کیتا، میرے رب نے اے احسان کیتا ہے تے مومنات کیتا ہے۔ اللہ اللہ پسرور دے رہن والے اردہ گرو آن والے او یارا اللہ نے احسان کی کیتا ہے، اللہ دے احسان تے بے شمار نے، اللہ نے ہاتھ دیتے نے، اللہ دا احسان ہے، اللہ نے ویکھن لی اکھاں دیتیاں، اللہ دا احسان ہے، سنن واسطے کان دیتے، اللہ دا احسان ہے، بولن واسطے زبان دیتی ہے، اللہ دا احسان ہے، سوچن لی اللہ نے دماغ دیتا، اللہ دا احسان ہے، اللہ نے مال دیتا، اللہ دا احسان ہے، اللہ نے اولاد دیتی، اللہ دا احسان ہے، اللہ نے ماں باپ دیتے، اللہ دا احسان ہے، اللہ نے بہن بھائی دیتے، اللہ دا احسان ہے۔ کائنات دے لوگوں چاند سورج ستارے اے بھی اللہ دا احسان نے، اور مویشی اللہ نے سانو دیتے نے، مجھا گاواں دیتیاں نے، اللہ دا احسان ہے۔ کائنات دے لوگو اللہ دے بے شمار احسانات نے۔ اللہ اکبر اللہ، اللہ سونیا اے پسرور دے رہن والے، چھچھرے علی دے رہن والے پوچھنا چاندے نے تسی ساڈے تے کیڑا احسان کیتا ہے؟ فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ فرماتے نے میں تواڈے تے احسان کیتا ہے، میں تواڈے وچوں ہی تواڈے چ رسول بھیجیا ہے، تواڈے وچوں ہی انفسہم، تواڈیاں جاناں دے وچوں، تواڈیاں نسلاں دے وچوں۔ کائنات دے لوگو قصور تو آئے ہوئے مہمان نو چھوٹا ویر سمجھ کے معاف کر دیا جے، اگر کسی نو میری بات دی ناراضگی لگے، غصہ لگے، لیکن میں حق تے سچ بات کہنا چاہنا وا، ہو سکتا ہے کسی دے دل دے اندر میری بات اتر جائے۔ او یارا اللہ نے فرمایا من انفسہم اذ بعث فیہم رسولا من انفسہم، سورہ آل عمران جے آیت نمبر 164 جے، آیت نمبر 164 جے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے، میرے تے یقین نہ ہے قرآن کھول لیا جے۔ اللہ فرماندے نے اذ بعث فیہم رسولا من انفسہم، میں تواڈیاں جاناں وچوں ہی تواڈے چ رسول بھیجیا ہے۔ فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم، اے نہیں آکھیا نور من نور اللہ میرے وچوں، میں اپنے وچوں اپنے نبی نو پیدا کیتا ہے، اپنے رسول نو اپنے وچوں پیدا کیتا ہے، نانا میرے محترم بھائیو اپنا عقیدہ درست کر لو، میرا نبی نوری نہیں، میرا نبی خاکی ہے، میرا نبی انسان ہے، میرا نبی بشر ہے بشر پر سید البشر، سارے انسانہ دا سردار ہے۔ او یارا ایک سوال کرنا چاہنا وا، میں مان لینا وا تیرے کہنتے چند منٹ واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نور نے تے سارے نوریاں دا میں سردار پوچھاں گا، تسی کہو گے او دا نام ہے سیدنا حضرت جبریل علیہ السلام، سارے نوریاں دے سردار جبریل نے فرمان اللہ نبی پاک دی شان تھوڑی ہے، سردار جبریل ہے نوریاں دا تے نبی پاک نو بھی نوری سمجھاں گے پھر آپ دی تے شان کم ہو جائے گی۔
او یارو میرا نبی نوری نہیں، میرا نبی بشر ہے، میرا نبی بشر ہے، سید البشر ہے۔ قرآن کہہ رہا ہے، قرآن کائنات دے ہر انسان دی زبان غلط ہو سکتی ہے، پر قرآن دی ایت غلط ہو سکتی نہیں ہو سکتی۔ فرمایا اذبا فیہم رسولا من انفسہم، اللہ فرماندے نے میں تواڈے وچوں ہی تواڈے چ ایک رسول بھیجے آئے، ایک پیغمبر بھیجے آئے، ایک نبی بھیجے آئے۔ اللہ اکبر اللہ۔ میرے محترم بھائیو، سارا نعمتاں ایک پاسے اور نعمت مصطفیٰ ایک پاسے، ہماری بات نعمت مصطفیٰ ایک پاسے، میرے محترم بھائیو، اگر اللہ دی کسی نعمت دا پوری زندگی دے اندر، پوری زندگی اسی جناب سجدے دے اندر گزار دے کے شکرانے دے طور دے اندر، اللہ اکبر اللہ، شکرانے دے طور اندر اسی ساری زندگی سجدے دے اندر ہی گزار دئیے، اسی حق ادا نہیں کر سکتے، اللہ دی کسی ایک نعمت دا بھی حق ادا نہیں ہو سکتا۔ اللہ اکبر اللہ۔ او یارو میرے نبی نو اللہ نے بھیج کے ساڈے تے احسان کیتا ہے، اللہ نے احسان کر کے احسان جتلایا ہے۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، ترجمہ بھی کر دیا، تاریاں تے بلدے نے چراغ تیرے واسطے، تاریاں تے بلدے نے چراغ تیرے واسطے، میویاں تے پکے ہوئے نے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، راتاں دیاں رانیاں دی رویل تیرے واسطے، کاؤ تے پیندی تریل تیرے واسطے۔ اوے پسرور دے رہن والیا سن لے، کی نہیں کیتا رب نے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دے لال جیا رسول تیرے واسطے، تے کروڑا نالو چنگائی، اربا نالو چنگائی، اوے خربا نالو چنگائی، احسان پروردگار دا، پھر بھی تو بندیا ہوندا شکر نہیں گزارتا۔ او یارا اللہ دا شکر کریا کر، اللہ نے مدینے والا مصطفیٰ دے چھڑے آئے، او دیتے پڑھنوا تے درود پاک دے چھڑے آئے۔ اللہ اکبر اللہ۔ اے اللہ دا بہت بڑا احسان ہے، اللہ مسلمانہ دے اللہ نے انہاں نو نبی دیتا ہے، سارے نبیاں وچوں آلہ دیتا ہے، سارے رسولاں نالو آلہ رسول دیتا ہے۔ اللہ پھر انج کیوں نہ کہہ دیاں، بی بی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثال، کہہ دو سبحان اللہ۔ مائی آمینہ دا جلالے ساری دنیا چوں بے مثالے، گل مقدراں دی کی سناواں، گل مقدراں دی کی سناواں، آکھے حلیمہ میں واری جاواں، گل مقدراں دی کی سناواں، آکھے حلیمہ میں واری جاواں۔ جنو جنو سونے نال پیارے جملہ سن کے تڑپ کے سبحان اللہ کہہ دیا جے۔ اللہ اللہ، آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، آکھے حلیمہ میں واری جاواں، بی بی آمینہ دا جلالے ساری دنیا جو بے مثالے۔ اللہ اللہ، میرے محترم بھائیو، صدیق عمر دی کیا بات ہے، ملیا جنہاں نوں سونے دا ساتھ، صدیق عمر دی کیا بات ہے، ملیا جنہاں نوں
سونے دا ساتھ ستے اج وی آقا دے نال ساری دنیا جو بے مثالیں اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اللہ نے مومنہ تے احسان کیتا ہے اپنا فضل کیتا ہے اپنا کرم کیتا ہے اللہ تعالیٰ نے کملی والے مصطفیٰ دا امتی بنا چھڑیا ہے سونے دا غلام بنا چھڑیا ہے میرے محترم بھائیو میرے آقا آئے نے دنیا تے آئے نے مرحبا خوش آمدید سانو سونے دے آم دی خوشی ہے حضرات سونے دے آم دی خوشی ہر مسلمان نو ضرور ہونی چاہیے ہے جنوں سونے دے آم دی خوشی کوئی نہیں وہ بندہ مسلمان کوئی نہیں آئیے ذرا توجہ کرنا میرا نبی آیا ہے کی مقصد لے کے آیا ہے آپ دی آمد دے مقاصد کی نے اللہ دا قرآن ہے سورہ آل عمران ہے آیت نمبر 164 ہے اللہ فرمان دینے وائیو اللہ فرمان دینے اللہ اکبر اللہ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ اللہ اکبر اللہ قرآن سن لے تے سینے ٹھار لے اللہ دے قرآن نے پہلا مقصد بیان کیتا فرمایا یتلو علیہم آیات ہی اس نبی دے آن دا مقصد ہے وہ نبی لوکانو قرآن پڑھ کے سناندا ہے کی کردا ہے بولو یار کی کردا ہے قرآن پڑھ کے سناندا ہے قرآن دی پوری ہے سنو توجہ کریا جے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم ایتھوں تک تے ترجمے دی سمجھ آ گئی اگلی آیت دے ٹکڑے تے توجہ کرنا ترجمہ سمجھنا فرمایا یتلو علیہم آیات ہی اللہ نے قرآن دی اس آیت دے ٹکڑے اندر آقا دی آمد دا مقصد بیان کیتا ہے فرمایا یتلو علیہم آیات ہی او نبی لوکانو قرآن پڑھ پڑھ کے سناندا ہے او نبی قرآن دی آیتاں پڑھ کے سناندا ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آمد دے مقصد نو سمجھدا ہے نا او بندہ قرآن ضرور پڑھے گا او قرآن دے نال پیار ضرور کرے گا او قرآن نال محبت ضرور کرے گا او قرآن پاک دیاں رج رج کے تلاوتاں کرے گا اللہ اکبر اللہ میرے آقا دی آمد دا پہلا مقصد آقا دی بیست دا پہلا مقصد یتلو علیہم آیات ہی او نبی لوکاں نو قرآن دے قریب کردا ہے قرآن نال جوڑدا ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو میرے آقا نے مکے اندر قرآن پڑھ کے سنایا میرے آقا نے مدینہ پاک چ قرآن پڑھ کے سنایا میرے آقا نے کوہ صفا تے چڑھ کے قرآن سنایا میرے پیغمبر نے پتھر کھا کے قرآن سنایا میرے پیغمبر نے گالیاں سن کے قرآن سنایا میرے پیغمبر نے طیف دیاں وادیاں چ جا کے قرآن سنایا ابن کثیر اندر میں پڑھیا ہے آقا علیہ الصلوۃ والسلام رات نو بیت اللہ اندر آ کے قرآن پڑھ دے نے کافر لوک لوک کے سن دے نے میرے آقا قرآن پڑھ دے نے تے کافر لوک لوک کے قرآن سن دے نے اخنس بن شریک اور ابو سفیان اور ابو جہل اے تین مکے دے چودھری تے سردار رات نو آ کے میرے آقا جدو بیت اللہ اندر قرآن پڑھ دے اے جناب بیت اللہ دیاں دیواراں نال لگ لگ کے آقا دا قرآن سن دے اے آقا دے دشمن نے پر نبی پاک دا قرآن لوک لوک کے سن دے نے اللہ نے نہ تینہ چودھریاں چوں ایک چودھری نو حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے حضرت ابو سفیان فتح مکہ والے دن مسلمان ہو گئے نے کائنات دے لوگوں پتہ چلیا میرا نبی قرآن پڑھ کے سناندا ہے لوکاں نو قرآن دے قریب کردا ہے اور نبی دعوت کی دیندے مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہار
मेरा भी पैगाम वे अज दे पूरे खुतबा जुमा दा पैगाम वे। ओए लोगो प्यार पाना है कुरान नाल पा लवो, मुहब्बत पानी है कुरान नाल पा लवो। ओए जंग अखबार पढ़ने वाले अल्लाह दा वास्ता ही कुरान पढ़िया कर, नवाए वक्त पढ़ने वाले कुरान पढ़िया कर, फैमिली मैगजीन पढ़ने वाले कुरान पढ़िया कर, और नावल पढ़ने वाले डाइजेस्ट पढ़ने वाले कुरान पढ़िया कर। मेरी ओ माओ बहनों कुरान पढ़िया करो, दोस्तों बुजुर्गों कुरान पढ़िया करो। जिथे कुरान पढ़िया जाता है उथे रब दियां रहमतां आ जांदियां ने। अज साडे घरां दे अंदर बेबरकतियां क्यों ने? घरां दा नुकसान क्यों होंदा है? कपड़ियां नूं अग क्यों लगदी है? खून दे छींटे क्यों वजदे ने? इस वास्ते असीं घरां दे अंदर कुरान नहीं पढ़दे। कदी वो वक्त होंदा सी साडे बजुर्ग जदों होंदे सन उदों जनाब घरां दे विचों कुरान दी सुबह सुबह आवाज़ आया करदी सी, ते हुण वक्त चला गया। ओ यारो उस वक्त दी दोबारा जरूरत है। घर के अंदर कुरान पढ़िया कर, दुकान अंदर है कुरान पढ़िया कर, ऑफिस से बैठा कुरान पढ़िया कर, दफ्तर से बैठा कुरान पढ़िया कर। अल्लाह अकबर। अल्लाह आका दी दावत की है, मुसलमान कुरान दे नेड़े आओ, ए कुरान दे नाल आइया बहारा। कलामे खुदा नू, कलामे खुदा नू जिन्ना सीन लाया उन्ना लई ते रहमतां हजारां हजारां। बड़ा प्यारा जुमला, बड़ा प्यारा। मैं कुरान दे हर सिपारे तो सदके, मैं कुरान दे हर सिपारे तो सदके। अगला जुमला बड़ा प्यारा, जिन्हें जिंदगी च कभी भी सुभान अल्लाह नहीं पढ़ी वो भी सुभान अल्लाह पढ़ेगा। सुभान अल्लाह। मैं कुरान दे हर सिपारे तो सदके, होया जिस ते नाज़ल उस प्यारे तो सदके। मैं कुरान दे हर सिपारे तो सदके, होया जिस ते नाज़ल उस प्यारे तो सदके। मेरा पैगाम किए इस कुरान दे नाल, इस कुरान दे नाल दिलों प्यार पालो। ए कुरान दे विच मुनाफिक हजारा। मुसलमान कुरान दे नेड़े आओ, ए कुरान दे नाल आइया बखारा। मेरे मोहतरम भाइयों, बसरूर दे रहने वाले हो, इर्दा गिरो तो आने वाले हो, और यारो मेरे मौजूदा नाम है मकसद आमद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोने दा दुनिया ते आउण दा मकसद की है? पहला मकसद मैं बयान कर चुकिया वां। अल्लाह अकबर। अल्लाह पहला मकसद है यातलू अलैहिम आयातिही, यातलू अलैहिम आयातिही। और नबी कुरान पढ़ के सुनांदा है ते अपनी उम्मत नूं भी कुरान पढ़न दा हुक्म देंदा है। अल्लाह अकबर। अल्लाह ओ मेरा नबी अपनी उम्मत नूं कुरान दे करीब करदा है। ओ यारो आप भी कुरान पढ़िया करो। कई ऐसे भी साडे भाई है ने जिन्हां ने रमज़ान दा खोलिया तो रमज़ान नूं ही खोलना है, रमज़ान दा कुरान पढ़िया तो रमज़ान नूं ही खोलना है। कई ऐसे भी है ने जिन्हां ने सिर्फ बचपन दा पढ़िया, जदों दा कारी साहब ने पढ़ाया अज तक खोल के नहीं देखिया। मैनू हुण याद भी है कि नहीं याद? अल्लाह दा वास्ता जे कुरान नाल प्यार पाओ, कुरान नाल मुहब्बत पाओ। मेरे आका दी आमद दा पहला मकसद कुरान नाल प्यार पाना, कुरान दियां तिलावतां करना, कुरान पाक नूं पढ़ना। दूसरा मकसद की है? आइए ज़रा तवज्जो करना, गौर करना। अल्लाह दा कुरान कह रहा है, फरमाया वायुज़क्कीहिम, ये
وَيُزَكِّيهِمْ اور نبی پاک کردا ہے لوکاں نوں گناہاں تو پاک کردا ہے لوکاں نوں شرک و بدعات کولوں پاک کردا ہے لوکاں نوں چوری کولوں پاک کردا ہے لوکاں نوں سود خوری کولوں رشوت کولوں ڈاکہ زنی کولوں پاک کردا ہے اللہ اکبر اللہ او میرا نبی چگلی کولوں پاک کردا ہے میرا نبی جھوٹ کولوں پاک کردا ہے میرا نبی غیبت کولوں پاک کردا ہے او سونا زنا کولوں پاک کردا ہے وَيُزَكِّيهِمْ او لوکاں دا تزکیہ نفس کردا ہے میرے نبی دے آن دا دوسرا مقصد وَيُزَكِّيهِمْ اوندا میرے نبی دا اے مقصد ہے وے لوگو گناہاں تو باز آ جاؤ گناہاں کولوں بچ جاؤ غیبت چگلی تے جھوٹ کولو پاک تے صاف ہو جاؤ اللہ اللہ جیڑا بندہ اج بھی زنا کیتی جا رہا ہے انہیں پاویں لاکھ جھنڈیاں لگا لوے لاکھ بازار سجا لوے لاکھ لائٹاں دا انتظام کر لوے اگر انہیں میرے سونے نبی دی آمد دے مقصد نو سمجھے آئے تے زنا چھڑ دے وے گا جیڑا بندہ اج بھی شراب پیندا ہے انہیں نبی پاک دی آمد دے مقصد نو نہیں سمجھیا جیڑا اج بھی جھوٹ بولدا ہے انہیں سونے دی آمد دے مقصد نو نہیں سمجھیا جڑا اجے بھی چگلیاں کردا ہے غیبتاں کردا ہے لوکاں تے الزام تراشی کردا ہے تہمت لگاندا ہے او یارو اس بندے نے سونے دے آمد دے مقصد نو سمجھیا ہی کوئی نہیں آقا دی بےست دے مقصد نو سمجھیا کوئی نہیں اللہ اکبر اللہ جیڑا زانی اج بھی زنا کر رہا ہے انہیں بھی سونے دے مقصد نو سمجھیا ہی مسند احمد دی روایت سنیا جے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں سلسلہ تو صحیحہ دی روایت ہے آقا علیہ السلام دے کول ایک آن والا آیا ہے تے آکے کہندا ہے سونیا محبوبہ مینوں زنا کرن دی اجازت دے دیو میں زنا کرنا چاہنا وا نبی پاک دے یار بھی بیٹھے نے آپ دے سارے صحابہ بیٹھے نے مجلس لگی ہوئی ہے انج کر کے سامنے کھڑا ہو کے کہندا سونیا اسلام تے قبول کر لے آئے سونیا دین تے لے آیا وا ایمان تے لے آیا وا لیکن سونیا مینوں برائی کرن دی زنا کرن دی اجازت دے دیو سنیا جے پسرور دے رہن والے ہو وَيُزَكِّيهِمْ میرے آقا نے کنجے نو پاک کیتا ہے اندہ تزکیہ نفس کس طرح کیتا ہے اس بندے نے گل کیتی ہے سونیا زنا کرن دی اجازت دے دیو نبی پاک دے یار اٹھے نے اینو مارن واسطے اینو ڈانٹن واسطے آقا فرماندے نے صحابیو بیٹھ جاؤ اینو کچھ نہ آکھے آجے اینو نہ مارے آجے بلکہ اینو میرے قریب آن دیو آقا علیہ السلام نے اس نوجوان نو اپنے قریب بلایا ہے او یارا ایتھے مینو تینو یہ بھی پیغام ملدا ہے کسے دی اصلاح کرنی ہے تے پیار نال کرنی ہے محبت نال کرنی ہے اندے تے فتوے نہیں لاون لگ پینا تو تے مشرک ہے تو تے بدتی ہے تو تے کافر ہے تو فلاں ہے ایویں وہ تیرے قریب نہیں آئے گا بلکہ تیرے کو دور جائے گا جڑی تو انہوں دعوت دینا چاہنا ہے جڑا پیغام دینا چاہنا ہے وہ دے تک نہیں پہنچے گا اگر اپنی دعوت پہنچانا چاہنا ہے اپنا پیغام وہ دے تک پہنچانا چاہنا ہے پھر پیار نال نیڑے کریا کر محبت نال نیڑے کریا کر پھر انہوں بڑے حکمت عملی دے نال انہوں اپنا پیغام پیش کریا کر اپنی دعوت دیا کر سونے دے سامنے نے کڈا وڈا جملہ بولے ہے نبی پاک دی مجلس دے سامنے آقا نو فرمایا میں زنا کرنا چاہنا زنا دی اجازت دیو آج دا ہوندا کوئی بندہ آج دا کوئی قاری ہوندا آج دا کوئی خطیب ہوندا انہیں کہنا تھی تینوں پتہ نہیں تینوں تمیز نہیں گل کرن دی تم گل کیڑی کر رہے ہیں تو کر کندے نہ رہے ہیں صدقے جاواں قربان جاواں سونے تو جناب محمد صلی اللہ علیہ وسلم کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے
اوے کڈا سونا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سونے دا میری زبان تے نام آئے درودی چھالا جانی چاہیے صلی اللہ علیہ وسلم کڈا سونا نام محمد دا اس نادیاں رسا کون کرے اوے داد خلیمہ دائی دا اوے داد خلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا اوے داد خلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا او جدی گود چوالی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے اللہ اکبر اللہ آقا نے اس نوجوان نو اپنے قریب بلایا آپ فرماتے نے اوے نوجوانا ہون سوال کر کی کہنا چاہنا ہے کی پوچھنا چاہنا ہے ایک کہندہ سونیا میں ایک آئے میں نو زنا کرن دی اجازت دیتی جائے میرے آقا فرماتے نے اوے نوجوانا میں تینو سوال کرنا چاہنا جی سونیا محبوبہ فرمایا اے زنا دی اجازت جڑی تو مانگ رہے آئے جڑی برائی دا ارادہ تو پیا کرنا اے کوئی ارادہ کوئی بندہ تیری بیٹی نال کرے کیا تو برداشت کریں گا فرمایا نا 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 اگر تیری بہن نال کوئی ارادہ کرے کیا تو برداشت کریں گا فرمایا نا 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 آقا فرمان دینا اگر اے ہوئی ارادہ کوئی تیری بہن نال بیٹی نال ماں نال پھپھو نال خالہ نال اے ارادہ رکھے کیا تو برداشت کریں گا کہندہ نا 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 آقا فرمان دینے جی میں تو برداشت نہیں کریں گا اے میں کوئی اور بھی برداشت نہیں کرے گا آخر جی دے نال تو برائی کرنا چاہنا ہے جی دے نال تو زنا کرنا چاہنا ہے وہ بھی تے کسے دی بیٹی لگ دی ہے نا کسے دی بہن لگ دی ہے نا کسے دی ماں لگ دی ہے نا کسے دی پھپھو تے خالہ لگ دی ہے نا اللہ اکبر اللہ اے نوجوان ہاتھ بن لیندہ کہندہ سونیا بس کرو میں نو سمجھ آ گئی ہے سونیا اور اگے جملے نہ بولے آجے لیکن سونیا محبوبہ میرے واسطے دعا کر دے ہو میرے محترم بھائی ہو میرے آقا علیہ السلام نے اس نوجوان دے سینے سے ہاتھ رکھے آئے اپنا دست مبارک رکھے اپنا دست شفقت رکھے آئے اللہ اکبر اللہ آقا نے دعا کی تھی فرمایا اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ اللہ سونیا اس نوجوان دے گناہ معاف کر دے تے دل نو برائی کولوں پاک کر دے اللہ سونیا اے دے گناہ معاف کر دے دل نو برائی کولوں پاک تے صاف کر دے راوی بیان کر دائے اے نوجوان جنی دیر تک زندہ رہے آئے زنا کرنا تے بڑی دور دی گل ہے انہیں ساری زندگی غیر مار مورت وال اکھ چوکے بھی نہیں تکیا اکھ چوکے بھی نہیں دیکھیا اے صحابی نے نبی پاک دی آمد دے مقصد نو سمجھیا ہے نہیں سمجھیا آج دے شرابی نے آج دے سود خور بندے نے رشوت لین والے بندے نے نبی پاک دی آمد دے مقصد نو نہیں سمجھیا اگر نبی پاک دی آمد دے مقصد نو سمجھیا ہوندا اگر اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپاں ساریاں دی گل کر لینے ہیں اگر سونے دی آمد دے مقصد نو اج اسی سمجھیا ہوندا کوئی بہن دا حق نہ ماردا اگر سونے دی آمد دا مقصد سمجھیا ہوندا کوئی بیٹی دا حق نہ ماردا اگر سونے دی آمد دا مقصد سمجھیا ہوندا کوئی ماں باپ دی نافرمانی نہ کردا گستاخی نہ کردا اگر سونے دی آمد دا مقصد سمجھیا ہوندا کوئی ماڑیاں تے ظلم نہ کردا اگر سونے دی آمد دا سی مقصد سمجھیا ہوندا کوئی راشی رشوت نہ لیندا اگر سونے دی آمد دا مقصد سمجھیا ہوندا کوئی سود خور سودی کاروبار نہ کردا جھوٹ بولن والا جھوٹ نہ بولدا چگلی کرن والا چگلی نہ کردا غیبت کرن والا غیبت نہ کردا کوئی بے نماز بندہ نماز نہ چھڑدا اگر اسی سونے دی آمد دے مقصد نو سمجھیا ہوندا پر اسی سونے دی آمد دے مقصد نو سمجھیا نہیں اسی مقصد کی سمجھے آئے جھنڈیاں لگا لینا
بازار سجا لینا، اللہ اللہ مرچاں لگا لینا، لائٹاں لگا لینا، اور کوئی ایک ادھا جلسہ یا پروگرام تے محفل کروا لینا۔ اللہ اللہ اسی اے سمجھے ہے بس جنہیں کام کر لے آئے انہیں سونے دی آمد دے مقصد نو سمجھے آئے۔ نا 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 یارا اپنا ذہن صاف کر لے، اپنی سوچ ٹھیک کر لے۔ اصل اندر اس بندے نے نبی پاک دی آمد نے مقصد نو سمجھے ہے جیڑا اللہ دی گل مندا ہے، پیغمبر دی اطاعت کردا ہے، جیڑا اللہ تے او دے رسول دی آکھے لگدا ہے، جیڑا اللہ کولو ڈردا رہندا ہے، پیغمبر دی سنت حدیث تے عمل کردا رہندا ہے، اس بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد نو سمجھے آئے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر دی آمد دا تیسرا مقصد کیڑا ہے؟ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ میرے محترم بھائیو، سونے دی آمد دا مقصد ہے آقا فرماتے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، قرآن کہہ رہا ہے او نبی کتاب حکمت دی تعلیم دینا آیا ہے۔ کتاب حکمت تو مراد مفسرین نے لکھے آئے کتاب تو مراد اللہ دا قرآن ہے اور حکمت تو مراد پیغمبر دی حدیث ہے۔ اپنے بچیاں نو اصلی تعلیم دلواؤ، نال نال انہاں نو درس نظامی کرواؤ، قرآن پڑھاؤ، قرآن پاک نو ترجمے نال پڑھاؤ۔ میرے محترم بھائیو، اے جہان بھی چنگا بن جائے گا تے اگلا جہان بھی چنگا بن جائے گا جیڑا بندہ خود بھی قرآن و حدیث تے عمل کردہ ہے، اپنے گھر والیاں نو بھی کرواندہ ہے۔ اور میرے محترم بھائیو، اس بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد نو سمجھے آئے تے جیڑا کہندہ ہے کاری صاحب قرآن دی گالے میں حدیث دی گالے میں پر میری عقل مان دی، میرے مولوی صاحب نہیں مان دے، میرے مفتی صاحب نہیں مان دے، میری بیگم نہیں ماندی، میری برادری نہیں ماندی۔ حضرات اس بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد نو نہیں سمجھیا، اس بندے نے آقا علیہ الصلوۃ والسلام دی بعثت دے مقصد نو نہیں سمجھیا۔ تے جیڑا کہندا ہے برادری جاندی ہے جائے، بیوی جاندی ہے جائے، سارا خاندان جاندا ہے تے جائے، پر اللہ نہ جائے تے او دا رسول نہ جائے، اس بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد نو سمجھے آئے۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرتے جانا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن نال سینے چ ٹھنڈ پہ جاندی ہے تے بلاں تے کھنڈ پہ جاندی ہے۔ سبحان اللہ، پڑھو اللہم صلی علی، ساڈے سینے ٹھنڈ پئی پیندی ہے، پڑھو اللہم صلی علی، مینو حکم ہویا اشعار زیادہ پڑھیا جے، پڑھو اللہم صلی علی، ساڈے سینے ٹھنڈ پئی پیندی ہے، جدوں اسی درود پڑھنے آ ساڈے منہ وچ کھنڈ پئی پیندی ہے۔ تے ایک ہور پیار دی گل کردے ہاں، اسی یہ نہیں کہندے درود نہ پڑھو، اسی کہنے ہاں درود نہ پڑھو۔ درود اوہی پڑھنا چاہیے جڑا سونے تو ثابت ہے، جدا نبی پاک نے حکم دیتا ہے۔ اے جڑا درود تاج ہے، درود ماہی ہے، درود لکھی ہے، درود ہزار بھی ہے، اے جنہیں درود بنائے نے خود ساختہ نے، نہ نبی پاک تو ثابت ہے نہ نبی پاک دے صحابہ تو ثابت ہے۔ درود او پڑھو جو نبی پاک نے حکم دیتا ہے، اور نہیں آندہ تو نماز والا پڑھ لو، درود ابراہیم پڑھ لو۔ اللہ اللہ درود پڑھنال کائنات دے لوگو اللہ تعالیٰ 10 رحمتاں دا نزول کر دینے، 10 گناہ معاف کر دیندے نے، 10 درجے بلند کر دیندے نے، اور 10 نیکیاں اللہ پاک نامہ مال اندر درج فرما دیندے نے۔ اللہ اللہ پڑھو اللہم صلی علی، ساڈے سینے ٹھنڈ پئی پیندی ہے، جدوں اسی درود پڑھنے ساڈے منہ وچ کھنڈ پئی پیندی ہے۔ او آپ
سونا میرا ایمان کیے میرا عقیدہ کیے او آپ سونا او دا نام سونا کون جناب محمد صلی اللہ علیہ وسلم او آپ سونا او دا نام سونا رب خود پیا فرماؤندا اے تسی مومنو مل کے درود پڑھو قرآن دی آیت کہندی اے پڑھو اللہم صلی علی ساڈے سینے ٹھنڈ پئی پیندی اے آئیے ذرا توجہ کرنا میرے پیغمبر دی آمد دا چوتھا مقصد کی ہے اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ اللہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین چوتھا مقصد وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اس نبی دے آن تو پہلے جہالت ہی جہالت سی گمراہی ہی گمراہی سی نہ ماں دی کوئی تمیز سی نہ بہن دی کوئی تمیز سی نہ بیٹی دی تمیز سی نہ باپ دی کوئی تمیز سی نہ چھوٹے دی تمیز سی نہ بڑے دی تمیز سی میرے محترم بھائیو جس طرح آج ساڑے دور دی اندر جانوراں دیاں منڈیاں لگ دیاں نے آقا دی آمد تو پہلے عورتاں دیاں منڈیاں لگیا کر پر آپ بہن نو منڈی چ لے جاندا ان کی بولی لگایا کردا باپ بیٹی نو منڈی چلے جا کے ان کی بولی لگایا کردا اینی جہالت سی تو میرے محترم بھائیو ایک ایک بندے دے 100 عورت نال تعلقات ہوندے سن اس بندے دی لوگ عزت کردے سن انہوں بڑا چودھری تے بڑا سردار سمجھدے سن اینی جہالت حتیٰ کہ لوگ چند ستاریاں دی پوجا کردے لوگ پتھراں دی پوجا کردے لوگ جناب بتاں دی پوجا کردے میرے محترم بھائیو الرحیق المختوم اندر ساریاں باتاں موجود نے میرے آقا دی آمد تو پہلے لوگ بیت اللہ دا طواف کردے سن تے ننگے ہو کے کردے سن ننگے ہو کے بیت اللہ دا طواف کردے ثواب سمجھ کے کردے میرے آقا آئے تے آقا نے جہالت ختم کیجی ہے آقا نے گمراہی ختم کیجی ہے میرا سونا آیا ہے آ کے سونے نے کعبے نو چمکایا ہے میرا سونا آیا ہے جاگتے بخاراں آئیاں نے جاگتے خوشحالیاں آئیاں نے جاگتے رونقاں آئیاں نے ماں نو بھی عزت ملی ہے سونے دے آن دی وجہ تو بیٹی نو عزت ملی ہے سونے دے آن دی وجہ تو بہن نو عزت ملی ہے سونے دے آن دی وجہ تو عورتاں دے پہلے حقوق مارے جاندے سن عورتاں نو وراثت محروم رکھیا جاندا سی لیکن سونا آیا ہے سونے نے فرمایا عورت دا بھی حق ہے بیٹی دا بھی حق ہے بہن دا بھی حق ہے ماں دا بھی حق ہے سونے نے حقوق دسے نے کائنات دے لوگو میرے آقا دی آمد تو پہلے زندہ بچیاں نو قبر کڈ کے ٹویا کڈ کے نپیا جاندا سی بچیاں جنم دیندیاں سن انہاں دے گلے نو دبا دیتا جاندا انہاں نو مار دیتا جاندا میرے محترم بھائیو آقا دی آمد تو پہلے جہالت ہی جہالت گمراہی ہی گمراہی لوگ خود ہی بت بنا دے تے خود ہی انہوں سجدہ کر دے خود بت بنا کے تے خود اندے کولوں اولاداں منگ دے خود ہی انہوں حاجت روا مشکل کشا سمجھ دے ایک واقعہ تانوں سنانا چاہنا سنن دارمی دی روایت ہے ایک صحابی بیان کر دے اپنی آپ بیتی بیان کر دے کہندا میں اسلام کیویں لے آیا زمانہ جہلیت اندر میرے ماں باپ نے گھر والیاں نے دودھ والے برتن دیتے نے انہاں دے اندر ایک ایک مکھن دا پیڑا بھی ہے مینوں گھر والے کہندے نے جا لے جا فلاں جگہ تے چڑھاوا چڑھا کے آ جڑے معبود بنائے نے نا جڑے بت بنائے نے جڑے انہاں دے الہ سن کہن لگے انہاں دے نام دی نظر دے کے آنا جانا چڑھاوا چڑھا کے آنا اللہ اکبر اللہ اے صحابی کہندا میں لے کے آ رہا ہاں تے میں آ کے انہاں دے سامنے رکھ دیتے خود عبادت کرن لگ پیا عبادت چ مصروف ہو گیا میں کی وینا واں دو کتے آندے نے دودھ بھی پی جاندے نے مکھن بھی کھا جاندے نے جاندی وارے نہ بتاں دے منہ تے پیشاب کر جاندے نے
دودھ بھی پی جاندے نے مکھن بھی کھا جاندے نے جاندی وار انہاں بتاں تے منہ تے پیشاب کر دیندے نے کائنات دے لوگو اینی جہالت اللہ اکبر اللہ صحابی کہن لگا میں کیا جڑے اپنی آپ دی حفاظت نہیں کر سکتے انہاں ساڈی حفاظت کی کرنی جڑے اپنے آپ نو نہیں بچا سکتے سانو کیویں بچا سکتے نے صحابی نے اے منظر ویکھیا تے پڑھ لے اللہ الہ الا اللہ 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 تے جہالت کینی ہے گھر آئے تے آ کے اپنے گھر والیاں نو دس دے نے انج انج کتے آئے نے دودھ بھی پی گئے تے مکھن بھی کھا گئے نے جاندی وارے نہ بتاں دے منہ تے پیشاب بھی کر گئے نے اللہ اکبر اللہ تے جہالت کینی جہالت گھر والے کہندے نے سچی گل ہے ہاں ہاں سچی گل ہے اے گھر والے کہندے نے انہاں دی عقل تے پردہ پیا ہویا ہے کہندے نے کڈے قسمت والے ساڈے رب نے جنہاں دا آ کے کتے منہ دھوندے نے کڈے قسمت والے ساڈے معبود نے جنہاں دا آ کے کتے منہ صاف کردے نے کتے منہ دھوندے نے اللہ اللہ اینی جہالت او یارو جگ تے رونقاں آئیاں خوشحالیاں آئیاں سونے دے آن دی وجہ تو آئیاں لو آخری جملہ میں اپنی بات نو مکاواں کعبے نو آن سجایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے تے شان کنی اونچی میرے آقا دی کہ شجراں بھی آپ نو سلام کیتے نے توجہ میری طرف کرے آجے جنہوں پورے جمعے دی سمجھ نہیں آئی سمجھ لوے توجہ کر لوے کہ شجراں بھی آپ نو سلام کیتے نے جانوراں بھی چل کے کلام کیتے نے جانوراں بھی چل کے کلام کیتے نے روڑاں نو کلمہ پڑھایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم پتھراں نو کلمہ پڑھایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے ایک وعدہ لینا چاہنا وا مینوں امید ہے تسی میرے وعدے تے پورا اترو گے توجہ کریا جے غور کریا جے انشاءاللہ دوبارہ زندگی رہی تے میں آ کے ویکھاں گا کون کون وعدے تے پورا اتریا کنوں کنوں اللہ نے توفیق دیتی ہے توجہ کریا جے عاشق نبی دے صدان والے ہو توجہ کریا جے عاشق نبی دے صدان والے ہو داڑیاں منڈون تے کٹان والے ہو اوے عاشق نبی دے صدان والے ہو ایک بندے نے بھی داڑھی رکھ لی نا تے آج دے خطبہ جمعہ دا میرے آن دا مول پہ جائے گا لالا عاشق نبی دے صدان والے ہو داڑیاں منڈون تے کٹان والے ہو داڑیاں منڈون تے کٹان والے ہو انج تے نہیں پسند فرمایا میرے محمد نے نبی پاک نے پسند کیتا ہے دو سفیر آئے جنہاں دے منہ تے داڑھی کوئی نہیں سی سجیوں آئے آقا نے کھبے طرف چہرہ پھیر لیا کھبیوں آئے آقا نے سجے چہرہ طرف پھیر لیا لالا او یارو میرے آقا نے بغیر داڑھی تو بندے نو پسند کیتا جے چہرے تے داڑھی نہ ہوئی حوض کوثر دا پانی بھی لبنا جے تیرے تو داڑھی نہ ہوئی نبی پاک نے شفاعت بھی کرنی نہیں اس واسطے میرے محترم بھائیو چہرے تے سنت سجاؤ داڑھی رکھو جہالت نو ختم کرو آقا دی آن دا چوتھا مقصد ہے گمراہی نو ختم کر دیو جہالت نو ختم کر دیو اینا تاگیاں تے چھلیاں تے کڑیاں تے تصویراں تے لکیراں تے اور تصویراں تے فقیراں تے اور یارو قبراں تے درباراں تے توکل نہ کرو توکل کرنا اللہ تے کرو ما قدر اللہ حق قدر ہی آج دے لوکاں نے اللہ دی قدر نو پہچانیا نہیں نہ اللہ دی قدر نو سمجھے آئے نہ نبی پاک دے آن دے مقصد نو سمجھے آئے اس واسطے میں نو تو اپنی اصلاح کرنی چاہیے اللہ کی دعا ہے جو سنیا جو سنائے دے عمل کرن دی توفیق عطا فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دے جڑے مقاصد نے اللہ انہاں تے پورا اترن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ